جلال کا واسطہ اس بزم حسینی دن دگنی اور رات چگنی ترقی عطا فرما میرے اللہ اپنی عزت و جلالت کا واسطہ میرے کریم اللہ میرے پروردگار اللہ اس شہر نو ہر قسم دی آفات و بلیات کو محفوظ فرما خصوصاً دہشت گردی دی لعنت کو محفوظ فرما پروردگار اپنی عزت و جلالت کا واسطہ اس شہر دے ہر فرد دل وچ محبت حسین پیدا فرما میرے اللہ اس شہر نو امن دا بہار فرما پروردگار محمد و آل محمد کی محبت اس شہر دے بار بار التجا ہے پروردگار اس شہر دے ہر فرد دل وچ محبت محمد و آل محمد پیدا فرما میرے کریم اللہ بے حق محمد و اہل بیت محمد آخری مراحل تدفین ہے آیت اللہ سید علی خان منائی پروردگارہ اتھے جامن والے محفظت فرما میرے کریم اللہ خورشید عالم شاہ شیرازی صاحب سید سجاد حسین شیرازی والد سید علی جباز شیرازی والدین اشتیاق حسین والدین پیر سید محمد شیر محمد صاحب انہوں نے بھائی ایک سائن دے بھائی ورام فدا حسین صاحب بشیر حسین سنبل صاحب خدا بند عالم انہوں نے مغفرت فرمائے خدا انہوں نے درجات بلند فرمائے ظفر عباس سلیمانی مجملہ مریض جتنے بھی ہیں مومنات خدایا و صحت کامل و اجر نصیب فرمائے پروردگارہ جتنے جملہ مومنین داخلین واعظین علماء خطباء نوحہ خان اس جہان کو چلے گئے ذاکرین واعظین میرے اللہ سب دے درجات بلند فرما خصوصاً بزم حسینی دے جتنے احباب اس جہان کو چلے گئے انہوں نے درجات بلند فرما والدین حاجی طفیل حسین طالب حسین مرحوم انہوں نے والدین دے بھی اور طالب حسین دے درجات بھی بلند فرما والدین ابرار حسین غربی والے والدین حاجی تبرک حسین والدین سید نعیم عباس نقوی شاہ صاحب والدین پروفیسر صادق حسین والدین غلام عباس فرشتہ صاحب زوجہ الطاف حسین عوان گلدار حسین زرگر والدین غلام شبیر حاجی فیاض حسین اور سب مومنین واسطے ایک باری سورہ فاتحہ پڑھیں بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللهم وصل بهاتين السورتين الى ارواح جميع المؤمنين والمؤمنات والمخصوصين والمخصوصات خصوصا على خصوص بزم حسینی ذاکرین واعظین خطباء علماء شہداء کربلا کلاں اسلام آباد اور بالخصوص ساڑھے اتھو دے شہید ڈاکٹر عباس مہدی اور جتنے بھی شہداء ہیں پروردگارہ سب دے نام اعمال اس فاتحہ کا ثواب درج فرما خلیل بھائی دے جتنے مرحومین ہیں انہوں نے مالک درجات بلند فرما اور انہوں نے رزق کی اضافہ فرما پروردگارہ گل رحمان غالباً پروردگارہ انہوں بے گناہ قید انہوں رہائی عطا فرما فیضان میں تینوں اولاد نرینہ عطا فرما قربان عباس صحت کلی عطا فرما اور سپورٹ دی ہوتے جتنے بھی جوان کھلوتے ہیں ڈیوٹیاں دے رہے ہیں پروردگارہ بے حق محمد و اہل بیت محمد اس سب دی ڈیوٹیاں اپنی بارگاہ اس قبول ہو جائیں میرے اللہ انہوں بڑا اور کثیر آجر عطا فرما میرے اللہ ایک روز مومن کی گزارش ہے یہ بھی اپنی بارگاہ اس کو قبول فرما جن مومنین نے میرے ذمہ دعائیں لائیں پروردگارہ ساریاں کو قبول فرما اس رات کا صدقہ اس بے گناہ گھوڑے تو جھڑا نہ لے پروردگارہ اپنی عزت و جلالت کا واسطہ اس ساریاں دعائیں اپنی بارگاہ اس کو قبول فرما وقت کافی ہو گیا ٹائم بھی کافی ہو گیا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میں صرف اس مظلوم دیاں صرف 2-3 حدیثاں بیان کرنا اور پھر اس مظلوم دا اوکھا گھوڑی تو لانا اللہ تعالیٰ ذالک خیر عطا فرمائے پیغمبر اعظم نے قرآن مجید کی آیت سورہ فجر دی آیت نمبر 27 اور آیت نمبر 28 یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ جیڑا کام حسین مولا نے کربلا کی کرے پروردگار پہ فرمائتا ہے میں تیرے اس کام دوتے اے اطمینان پا جامن والی ذات
اے اکبر دی لاش سامنے جڑا دا بیٹھو ہوئے تو راضی جدے سامنے پتر دی لاشیں ہمیں کیا دا بیٹھو ہوئے پروردگار تو راضی ہیں. مالک فرمائے یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان پا جامن والی ذات، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، تیرے اس کام تے رب بڑا خوش ہو جائے، تم ہی اپنے پروردگار تے راضی ہو جا. تائیں تو حسین دے مرتبے اور مقام اتنے بلند ہو گئے، اتنا مقام حسین اللہ نے عطا فرمایا. دیکھو کسی نبی دا محرم یا عشرہ نہیں منایا ویندا، کسی نبی دا چیلم نہیں منایا ویندا، کسی ولی دا چیلم نہیں منایا ویندا. عشرہ بھی حسین دا، چیلم بھی حسین دا، عزاداری بھی حسین دی. کسی شہید کی بھی شہادت پڑھی جائے صرف اور صرف صدا ہی کوئی آنی ہے، یا حسین یا حسین. پیغمبر اعظم نے فرمایا الحسن والحسین سید شباب اہل الجنہ، کہ میرے حسن تو حسین جوانان جنت سردار ہیں. او مسلمانہ غور کرنا حدیثاں دے اتے جڑے جوانان جنت دے سردار ہیں انہاں نال ضد کرے، انہاں دے دکھ جو شامل نہ ہوئے تو جنت کا حقدار کیویں ہو سکتا ہے. پھر فرمایا ہما ریحانتا من الدنیا، یہ دنیا دوتے دونے میرے پھول ہیں جنتی میں محمد کو شو لینا. کتنی فرمایا انا حرب لمن حربہم وسلم لمن سالمہم، جیڑا انہاں نال جنگ کرے اس دی میں محمد نال جنگے، جیڑا انہاں نال سلو کرے انہاں دی میرے نال سلو ہے. اور ایک مقام دوتے فرمایا حسین منی وانا من الحسین. میرے بچیاں میں یہ حدیث یاد ہے، میری ملت کے بچیاں میں یہ حدیث یاد ہے، حسین منی وانا من الحسین. حسین میرے چوئے اور میں حسین چوہاں. مسلمانوں یاد رکھو کربلا قتل حسین دنا اصل قتل محمد. اور میرے محترم سامعین بہت سارے مقام اور بہت ساری حدیثاں ساریاں نہیں بیان ہو سکتیاں. ایک مقام تے پیغمبر نے فرمایا ان الحسین مصباح الہدی والسفینۃ النجات، حسین ہدایت کا چراغ ہے تے کشتی ہے نجات. ہدایت لینی ہے تب بھی حسین تو، اور اگر نجات چاہیے تب بھی حسین دے بیڑے تے سوار ہونا پونا ہے. جیڑا حسین دے بیڑے تو رہ گیا وہ کبھی بھی نجات نہیں پا سکتا. بس میرے بھائیو ایک روایت صرف پڑھن لگا. بچپن آئی مولا حسین دا، پیغمبر اعظم باز پہ کریندے ہیں. حسین مولا دروازے تو مسجد والے پاسے تو پتہ ہے نا سارے دروازے بند کرا دیتے گئے سوائے مولا علی دے دروازے نے، باقی سارے دروازے جتنے مسجد نبوی کھل دے بند کرا دیتے گئے. حسین مولا دروازے دے وچوں باہر جو مسجد نبوی آئے نا تے پیغمبر دی نگاہ پئیے، اس حسین دی محبت دل وچ اٹھیے، تاریخ دیے فوراً خطبہ ختم کیتا نے اور زہرا دے دروازے تے آ کے آیت تطہیر پڑھی نے. آیت تطہیر پڑھ کے حسین آلے پاسے جنا اندر داخل ہوئے تو حسین آلے پاسے بدیں جنہیں بچیاں نو عادت ہو لیے اگے لگ کے دوڑ پونا. قسم با خدا بی بی روایت کریں دے میں نہیں چاہیے تھا میرے چھوٹے جائے حسین دے مگر میرا بابا محمد بھجدہ وطا. فکر محبت آئی حسین دے نام. اچھا حسین تو پہلے حسن کا ودے روایتہ دیئے آ کے نانے نو گل نبی زمین دوتے بہ گئے جمیں دو دانوں ہو کہ کوئی نماز بستے نہیں پاندا. نبی نے بہ گئے حسن کا ودے نانے دے گلے چنج بائیں چپائیاں. حسین بھی کول آ کے کھڑ گئے. نانا مل دریا حسن نو اور ملن دے بعد پھر حسن مولا نو پکڑ کے نا یہ حسن دموں اپنے پاسے لے جائے. میرے خیال پہ اتنا ہی جتنی پڑھیں دی گلہ ہو گئی ہیں کافی ہیں تو سارے مولا دی شہادت سنن واسطے بیٹھے ہو. ان کر کے حسن دموں لیکن میں گل ویکھن نال تعلق نہیں کریے. ان کر کے حسن دموں پکڑیا اور اپنے قریب لے آئے. حسن دے ہوٹھاں تے بوسہ دینا شروع کیتا. بوسہ دیندے رہ گئے. حسین بھی دے رہ گئے جو میرا نانا حسن دے ہوٹھاں تے بوسہ پہ دے گئے. ہن حسن ہٹ گئے. حسین بن بدھائیاں. نبی نے حسین نو ہاں نہ لایا. ہن حسین اپنے ہوٹھ بدھائیں جو نانا میرے ہوٹھاں تے بوسہ دے وے. نبی کیڑا کم کیتا ہے حسین نو پکڑ کے نہ منہ پھیرے پسے گردن دے سجے پاسے بوسے دیونے شروع کیتے. مرحبا
مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا اللہ کو نادر دے بھائی حسین نے بوسے دیونے حسین و نبی نے شروع کی تھے دوسری کوشش پھر حسین نے کی تھی دوے باری منہ وقت لے گئے وہ ہون نانا میرے ہوٹ چونسی اور میرے چھوٹے ماتمی جڑے بیٹھے ہو جتا حسین دے لب بات لے رہے ہو نا نبی نے پھر حسین کو دوسری طرف موڑیا پھر نبی نے کھپو پاسوں پسے کردن حسین کو چمنا شروع کیتا جتا حسین ڈٹھا تھا نانے دیا ہنجوں ڈاہی تو ڈھاندیاں پڑیاں ہن بس نانے نال نہیں بولیا نانے نال نہیں بولیا 6.5 سال دا حسین اتنی ٹرتا ہوا لگا جائے جتھے ماں زہرا بیٹھی آئی ماں دا دامن پکڑ کے دے اماں ایڈا میں غریب ہاں اماں میں ایڈا غریب ہاں اماں نیا ہونے دیکھ کے آندا پیا نانے حسن دے ہوٹ چومیں اماں میں ویدا رہا نانا حسن دے ہوٹ چم رہے آنا اماں میں نانے کو پوچھ دے حسن دے ہوٹ چومیں میں ایڈا غریب ہاں میری گردن چمتا رہے اماں میں پوچھ دے زہرا نال نال حسین نال نال ٹردے ہوئے جدہ پہنچے فرمایا بابا حسین آدھے حسن دے تو سا ہوٹ چمیں حسین دی گردن چمی نے بابا یہ کوئی خاص سبب ہے نبی رنہ جتنے تسی رنے ہو اس تو زیادہ نبی رنہ توڑے تو زیادہ نبی دیا چیخا بلند ہویاں رو کے فرمایا حسن دی میں ہوٹ چمدہ پیاموں میں نے جبریل وط وطا دا راج راج ہوٹ چم لے انو ظاہر دا جان مرحبا مرحبا جڑا دارا دے امیر پتا کرنے مرحبا بھائی مسجد جبہ کے رومان والے لوگوں آواز آتی ہے راج راج چمنے انو زہر دے جام پلائی بننے فرمایا دارا جدا حسن ہٹ گئے تے حسین ودھے آئے میں نے جبریل لادا یہ دے ہوٹ نہ چمے او جا چمے جتے خنجر چلتا رہنا ہے مت فرمایا زہرا اتنی بہ جاؤ زہرا بھی مٹی کے بہ گئے حسن بھی بہ گئے حسین بھی بہ گئے صد مارے نبی نے یا علی تسا بھی آ جاؤ آؤ سامنے بہ جاؤ آج میں آپ حسین دی مجلس پڑھتا نبی حسین دا ذاکر بڑھ گیا اے چارے پاک زمین تے بہ گئے نبی پڑھنا شروع کیتا لگو تک سہرا ہو سی کربلا دا جنگل ہو سی ترائے دن دا پیاسا ہو سی کلا ہو سی ہر کوئی آکسی مارو مارو ہے مجرم ماتم کر لے مارو کلی بہن اکسی آکسی نہ مارو مرحبا حق اللہ پہ کہتے ہو نبی نے مسائل پڑھنے شروع کی تھے فرمایا 13 ضربہ دے نال حسین کربلا دے جنگل کسوے سی جدہ نبی دی گل مکی ہن روندے پین بطول بھی روندا پہ علی بھی روندے پین دومے بہرا بھی روندا پہ نبی بھی اس ویلے اٹھے ہے زمین تو کربلا دا غریب اٹھے رہے تے اٹھی کے سدھا نانے دی جھولی چاوائے بیٹھے چھوٹے چھوٹے ہاتھ نانے دی داڑھی تے لا کے دن نانا نانا میں کربلا وچ پس ویسا میرا کوئی مددگار نہ ہو سی پتر دا سر چم کے فرمائے دن ہاں تو کس ویسے تیرا کوئی مددگار نہ ہو سی ہن حسین نہ بولے تے بطول بولی فرمایا بابا اے دسو کوئی میرے حسین نو رومن والا ہو سی یعنی میں نے بیت پڑھی میں تو سجاوان نمازتے بزرگاں واسطے انہاں مٹی تے بیٹھی اپنی پردے دار ماواں تے بہناں واسطے جڑیاں 3-4 گھنٹے تو بیٹھ کے بی بی زینب نو مقام دے ونائیاں بیٹھیاں جڑیاں بی بی زہرا نو مقام دے ونائیاں بیٹھیاں انہاں واسطے یہ روایت پہ پڑھدا روایت ذہن چوئی تے پھر ماتم ہوندا راسی او عزادار زہرا فرمائیں بابا علی بھی نہ حسین تسا بھی نہ حسو حسن بھی نہ حسی تو میرے حسین نو روسی کون نبی فرمایا اللہ ایک ایو جئی قوم پیدا کرے سی جڑے نہ دن ویکسن نہ رات ویکسن نہ زمین ویکسن نہ مٹی ویکسن گلیاں بازاریں چ تیرے حسین نو روندے ہوئے نظر آسن ہن نانے دی داڑھی تے ہاتھ لا کے دے نانا او جو حسین تو نہ کے دے سے مرحبا بھائی مرحبا حق عطا پہ کریں دیو سارے اس بیڑے دوتے نجات والے بیڑے دوتے سوار ہو چکے ہو صرف ان حسین دے غم میں آنسو بہاؤ دیو حسین و عطیات مجلس تو ہونے مک جاونی ہے تے گھر نہ ٹور ونجنے آواز آتی ہے نانا کے جیسے فرمایا میں شافی روزی جگہ ہاں
میں شفاعت کرے سا تیرے رومن والیاں دی وقت اٹھا ہے تے اٹھ کے آ کے بھیرا کول بیٹھا ہاں حسن ویر تو کے دے سے میرے رومن والیاں نو فرمایا میں تیرے نال پکڑ پکڑ کے انہاں جنت چلے بیسا میں تیرے نال وعدہ کرے نا جویں تو جنت دا سردار ہے جے میں جنت دا سردار ہاں میں وعدہ کرے نا میں تیرے نال کھلوتا رہا وقت بابے دی جھولی چا بیٹھا بابا جڑے امید حسین مٹیاں تے بیٹھ کے بابا تو انہاں کے دے سے فرمایا میں تیرے نال وعدہ کرے نا میں ساقی حوض ول کوثر ہاں سخت گرمی وچ میں انہاں پانی دے جام پلسا بڑے مان ہوندے نے پترن ماما تے آخر تے ماں دی جھولی چا بیٹھا نکے نکے ہاتھ ماں دے چہرے تے لا کے تے اماں ہو جو میں نہ حسین اماں تساں انہاں نے کہے دے سو بطول دی اچھی کھاولت ہویا حسین دا منہ چم کے دی وعدہ کرے میاں بھاوے جیڑی زخمی ہو سا میں جنت دے دروازے تے کھلوتی رہسا میں جنت دے داخل نہ ہو سا جدا تائیں تیرے آزادہ کیڑے سونے وین کر کے ہوندے ہو کیڑی سونے مکان دے دے میرا اپنا دل منتا ہے مکان دے بن واسطے اور آج دی رات کا میرے خیال تے منت کرن دی رات ہی نہیں جو میں منت کرا میں اس غریب نو رو جنو سکیاں بہنا نہیں رو سکیاں آج دی رات ماتم دیئے ایک جوڑی میں منت ہور کرنی ہے شبی صرف دروازے تے آنی ہے اگر میری بہنا ماں دیاں بیٹھیاں اوتھے شبی آنی تے میں ممبر چھوڑ دے بنے جدہ ذل جنا آوے نا بس بزرگ پوچھ نہ سکیں جوانہ دوتے واجب ہے پوچھیا ہے کہے پانی پھایا مرحبا بھائی مرحبا حقا بھاپے کریں دے ہو کیڑے سونے بین کر کے بناؤ دے ہو میں مسافر توڑے حق جو دعا کر کے جا رہے ہیں انشاءاللہ دنیا دے دکھ جنا رہو ہو مکمینی نے بدلے سال بعد پھر موقع ملنا ہے اللہ جامنے کہیں ہومنا ہے یا نہیں ہومنا آزادار ہون میں غریب دا اوپا لانا سنانا اوپا لانا سنانا اتھائی جبریل آیا ہاتھ کافور جبریل نے کافور نبی آلے پاس سے بدھایا نبی نے توڑ کے 4 حصے کافور دے کیتے 4 حصے کیتے ایک زہرانو دیتا حسین وے دریا دوجہ علی نو دیتا حسین وے دریا تریجہ اپنے کو رکھیا حسین وے دریا اے کوئی ماتمدار چوتھا حسن نو دیتا حسین وے دریا کافور مک گیا تے نانا تے میرا مرحبا بھائی سینہ پیارا نہ کرے آئے سینہ پیارا نہ کرے آئے نانا تے میرا کافور نانا تے اس کافور اچ میرا حصہ کوئی نہیں اتنا رنہ نبی اٹھی کہتے باندھے اینجا ہنجو داڑی کو داندیاں پیان فرمینے میرا لال کافور دی لوڑ انہوں دیئے جنو کفن پایا اور جتا جنازہ اللہ وعدے دا وقت آ گیا چڑھ پیادا محرم دا دن لٹ پہ دی بطول دے گلشن تے بڑھ دی ہوئی ڈیگے ریلے لاشاں چا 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 تھکا ہویا حسین کوئی لتھائی 1 کلومیٹر تے کوئی لتھائی 2 کلومیٹر تے میں اپنے مولا دی غربت پہ پڑھتا میں اپنے واسطے پہ پڑھتا تو سب بے شک رو گو یا نہ رو گو کوئی لتھا 1 کلومیٹر تے کوئی لتھا 2 کلومیٹر تے ہر دے سرم دے حسینہ کھلوتا ہر ایک نو چیندہ ریا چاہ کے لاش مقتل رکھ داریا ایڈا غریب ہو گیا جڑا ہر کہیں چاون گیا انہوں چاون اللہ بس انہیں شہادت شروع کر دینی میرا خیال ہے بڑا انتظار ہو گیا بڑھ لیڈی کے لے اصغر دے دفناون دے بعد میں تفصیل نالی سے واسطے پڑھتا میں تو تھک دے لے تُسی سن دیو اس واسطے میں تفصیل نال پڑھتا اصغر دے دفناون دے بعد اے زخمیاں سر تے رکھ کے نا دوجی تلوار دی ٹیک کتھے داڑھی تلے لا کے اپنے سارے شہیداں کو ویکھ کے تے حسین حساب بیٹھا کریں دا یادہ بیٹھا ہے میں آنا موئنہ نو جہنم دی آگ تو بچاون واسطے
انہیں میرے بچڑے مار چھوڑے، انہیں میرے گھرا مار چھوڑے۔ وقت وعدے دا نیڑے آ گیا، شبیر اٹھیا تے لاشاں چنیا۔ اسی بھی دوئے پڑھتے ہیں نا الحمدللہ کتنیاں نو حقاں پارٹیاں پیان دیاں، اللہ انہاں عجر دے وے، انہاں سارے نو اللہ عجر دے وے جی۔ میں بھی جوان بھی بچے بھی بزرگ بھی سارے نو حق پڑھ دیں، اور بڑا شوق ہے تواڈے درمیان وچ نو حقاں نہیں دا غریب ہی نو حق پڑھے۔ ہاں دیکھو نا جی تساں ایتھے استاد کرن مولا دا نوحہ سن کے رونے ہو، غریب دا نوحہ بھی سنو نا۔ لاشاں دے درمیان وچ زخمی حسین امامہ کھلا ہویا، لاشاں دے درمیان وچ نوحہ ودا پڑھدا ہے، آدھا ودا یا ابطال الصفا و یا فرسان الہجا، او میرے سونے شاہ سوارو، او میرا غازی عباس، او میرا سونا ویر، او میرا اکبر، او میرا مسلم ابن اوسجا، او میرا زہیر ابن قین، او میرا قاسم، او میرے اون محمد۔ فرمینے نے کنے ٹر گئے ہو، قوموا ایھا الکرام، اٹھیو میرے با وفا ساتھی۔ میرے مولا کیوں سدے نہیں؟ پیاس لگی آئی، بھوک لگی آئی، یا زخمہ مجبور کیتا ہی؟ آدھے نہ پڑھن والا نہ زخمہ مجبور کیتا ہے، نہ پیاس دی شدت تو صدیم صدیدہ کیوں میں؟ قوموا ایھا الکرام، اٹھیو میری با وفا ساتھی۔ صدیدہ اس واسطے ذوبوا عن حرم رسول اللہ، اٹھیو محمد دیاں دھیاں دا برقع بچاؤ۔ نوحہ پڑھتا پڑھتا شبیر خیام دے دروازے تے آ کھلوتا۔ کہیں لکھے ہے جب بہنوں نو ملن گئے، کہیں عالم دین لکھے 250 زخم شبیر دے بدن تھے۔ تواڈی بڑی مہربانی، پنجاب وچ رہائی کر کے کوئی نہیں رہنا، تساں حسین دے زخماں تے رونے ہو جے دے بدن تے نانا بارش دیاں کڑیاں دا حصہ۔ دوے عالم دین لکھے 250 تیراں دے زخم آن، ایک عالم دین لکھے 350 زخم۔ میں ماتمیہ کل ماتم دی خیرات منگدا، ادادارہ دوے عالم دین لکھے 250 نیزیاں دا زخم۔ ایک لکھے 1950 زخم، دوجے عالم دین لکھے 25,000 زخم۔ میرے قبلہ وقابہ نے سعادت اتارے نے لکھے زخم دی تعداد اونڈی لکھی دیئے جیدے بدن دوتے کوئی خالی جا ہوئے۔ حسین و غریبے جیدے بدن تے جا خالی کوئی نہیں۔ ان خیمے دے نیڑے شبیر آیا، جیڑے دوار بیٹھے نو تبیکھائیں، جیڑے نہیں گئے کس سال اللہ انہوں کربلا لے بنے، کربلا دواری کرو، او جا بن بیکھو جتے بہن سر دوتے قرآن رکھے۔ اس جا تے غریب بہ گیا، تیر چکندہ ہے، وہ میرا خون واندہ تے تیر لگے میریاں بہنہ نے بیکھیں، اب آنالو پٹی بڑھیں دے، زخم دوتے پٹی بندہ ہے، بھئی خون واندہ میریاں بہنہ نے بیکھیں، پٹیاں بنیں دے، تیر کڑھیں دے، پٹیاں بنیں دے، تیر کڑھیں دے، پٹیاں بنیں دے۔ ایک پٹی شبیر بنا کے تھے نشانی تے رکھی تھی، گل ویکھن نال تعلق رکھ دیے جتنے ماتمی بیٹھے ہو جی۔ اینج پٹی شبیر رکھی، خون پٹی دے تلوں نکلیا، کہ خون وتھا تے بہن دوینا دے اندر لگا کہ میں بند کرے نہیں آیا نہ بہن تیرے خون بند کرے، میں پٹیاں بننیاں آندیاں، آدھی میں ماں دے پاسے تے پٹیاں بنیاں، بی بی آدھی میں پٹیاں بننیاں آندیاں، میں پیو دے سر تے پٹیاں۔ مرحبا مرحبا مرحبا، اللہ تعالیٰ عجر دے میں مسافر توڑے حق دعا کر کے جا رہے ہیں۔ شبیر زخمی شبیر نے قدم اندر رکھیا، آیت تطہیر پڑھ کے کہ بہن سامنے کھلوتی آئی، شالا کائی بہن میں کیویں ڈیرے دے وچ ایک سال دیواں، شالا کائی بہن بھرانو زخمی نہ ویکھے۔ پتہ نہیں اس مجمع وچ کتنیاں بہناں بیٹھیاں جنہاں زخمی بھیرا بیٹھن، پتہ نہیں کتنیاں ایسیاں دھیاں بیٹھیاں جنہاں زخمی پیو بیٹھن، لیکن تواڈے جیڑے بھی زخم آئے نا، کوئی بم بلال کوئی گولیاں دی بھیڑ چڑھ گیا تے شہید ہو گئے، حسین نے انہاں مارے جڑے کلمہ پڑھتے ہیں، اتھے بھی انہاں مارے جڑے کلمہ پڑھتے ہیں۔ ادادارہ زخمی حسین بھیڑ کے دیرے گئی، سر تو لے کے پیراں تائیں، وقت سر تو لے کے پیراں تائیں، ہائے حسین ادھر نانے کی امت مارے ہے، ہاں نانے کی امت
مارے نانی دی امت مارے فرمایا کون میں تن پترا واسطے پر جاواں کون میں دشمن کبھی ہے میرے کول وقت کوئی نہیں رنڈی زہرا دی دھیک تے روکیا کہ کدائی وقت ہو آت نہیں گیا جدا وعدہ نبھاونا ہے سجدے دا ویلا ہو گیا ہے میں ہر عشرے سے روایت پڑھیے پورے ملک سے بتائے سے روایت تے ماتم کیتا ہے منت لا بی بی اندر آئی ہے تبرکات اللہ صندوق کھولیا ایک کمیز چایا کے رکھ چھوڑیا دعا چایا جدا رنگ سرخا جدا چایا کہ زہرا دی بھی اور نال بیٹھا ہے پچھو فضا دے لویا کہ میں نہیں پڑھی روایت یہ روایت علامہ سید محمد یاد شاورہ دیئے فضا دے لوئے ہاتھ بی بی زینب دی کاٹتے لگے روکیا دیئے وسدہ بیلا دا ہجری آئی تیری ماں ہی او کمیز سیدھی بیٹھی آئی رودی بیٹھی آئی میں آتے زہرا ہے بیٹا کمیز آئی چھوٹے پتر حسین کا قمید ہے جدا آخری سلام کرنا لے میرے ہتھاں دا سیدھا مرحبا مرحبا تڑپنا چاہیے اللہ حسین کی شہادت پہ تڑپنا چاہیے تو میں ایک صدا لاؤنی ہے میں مسائل پڑھن تو پہلے ایک صدا لاؤنی ہے امام زمانہ اور میرے بار میں آقا مہربانی فرمائے تیری جو ان غریبان حسین یہ دنیا جانی دریا جنت البقی چنا دی رہا میرے مولا شام چنا خنجر کٹ کے پاڑنا شروع کیتا او مسلمانوں تو سکے کر دیتا پڑھیندہ بیٹھے بیوی جانیو بہن مر بنی ہے تاکہ بڑا پرانا ہے رو کے فرمیدے نے ہونے میری لاش دے لوٹ مانا لگی ہے اور کوشش پہ کرے نہ پھٹے ہو یا سی اور نہ دے کہیں کام دینا ہو ایک کمیز تلے پایا نہیں تو دعا کمیز پایا نہیں اور ٹردہ ٹردہ غریب کربلا سجاد کو لایا بس آخری بدائی تھی آخری بدائی تھی آپ کوشش کریں گے ہم نے پڑھ سکی ہے آخری بدائی سجاد کو لایا جیوی بابے کی خوشبو محسوس ہوئی ہے نا سجاد تڑپے بسمس میں اللہ باقر دی ماں میں سہارا دے میرا عزت اللہ بابا بی بی سہارا دیتا سجاد کھڑا ہو گیا بدن تو خون بہتا ہوٹ کٹے ہوئے آبرو کٹے ہوئے چہرہ زخمی میں بدن زخمی میں بہتا ہوا خون سجاد پہلا سوالی کہتا ہے اینا اینا حبیب ابن مظاہر غریب آگا کر کو تلا اینا اینا مسلم ابن واسجا فرمایا قد کو تلا اینا اینا برائر فرمایا قد کو تلا اینا اینا امی جل عباس میرا چاچا غادی کے لئے فرمایا قد کو تلا اینا اینا حفیو علی اکبر میرا بھلا اکبر کی نبیہ حسین ایدی قبلہ دے لکھن حسین تجربہ کر چکا پیراما دی موت کمر پر اوڑ چھوڑے دیئے لوگ کے فرمینے کے ویلے تائی پوچھ درہ سے یا تو بچ دیئے سجاد آج تبرکہ ہم یاد تیرے حوالے آج دے بعد امامت اللہ تاج تیرے حوالے کھفیاں نہ خدا محافظ ہی ہون غریب اوکھا یا سوکھا گھوڑے تے چھڑیا میری 96 گھنٹے دیاں تسیاں بیڑا میری دیاں غریب دا آخری سلام
نہیں مجمع تھکیا 4 گھنٹے مٹی دے بہ کے بھی میرے پتے دار میری ماما بہڑا نہیں تھکیا ہاتھی نے جی آخری سلام کر کے غریب گھوڑے پہ چڑھنے کی کوشش کی تھی اکبر دی موت کھا گئی نہیں چڑھ سکیا دوسرے باری کوشش کی تھی جبریل چاہ کے زین تے بہایا فرمیندے جبریل تیرا بھلا ہے جو تیرے بہنوں دے سامنے چڑھایا اکبر دے پاس اکبر دے بابے فرمایا میری بہنوں میرا آخری سلام حسین مولا نے واگا چاہیاں گھوڑے نوادہ ٹور ادھے ماتم شروع ہو گیا تو شہیدن دا اتنا ماتم ہویا ہے کئی اکبر دا تو جو مولا حسین دا ادھے بیبیاں دا ماتم شروع ہو جائے غریبہ دا ٹور گھوڑا نہیں چھوڑتا غریبہ دا ٹور گھوڑا نہیں چھوڑتا آدھن پیاس لگی آئی بھوک لگی آئی اس کا ماتم کرنا ہے جنہاں دیا چھوٹیاں چھوٹیاں دیاں گھوڑے اپنی زبان شاید آکھیں میری مجبوری بن گئی ہے کہ غریب ڈٹھا ہے تا 4 سالہ نہیں دی گھوڑے کے پیر نب کے آدھیے نالے بنے او پیر توڑ بنے میں یتیم ایڑو کچھتے آیا دین اور دھوڑی اچھوایا تھکے نے تمہیں ایلی بھی بیٹھ پڑھ نہیں تھکے چھوڑ بہنا دین دھوڑی اچھوایا ادھیے بابا آخری تمہیں تیرے قدل اسمائی پال ہے سکینہ پال ہے آخری ملاقات پہ ہوتے دی دی ہاں پال ہے ادھیے بابا میں تیرے قدل اسمائی پانیاں نا تلیا میں نے ہو سکتا ہی تسن نانے دے شہر مدینے پہنچائی میں ردنا الہ حرم جدنا سنانے دے شہر پہنچائی میں ڈر نہیں حسین فرمیدے نہیں میری بھی ہون وقت لگ گئے ہون وقت لگ گئے ہون مصاللہ دے حوالے ڈرو کہ اب یہ بابا بات ایک کم کی دیوان اتھے مرد کوئی نہیں تھوڑی جائی میری چادر ہٹا ایک بھوک مٹی دا بھرچا بابا ایک بھوک مٹی دا میرے والنے چلا لائی رہا ہے اپنے ہتھنال من یتیم مرحبا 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 اللہ انہاں عجر دے اللہ انہاں عجر دے تیرے حسین رو دے پہ تیرے حسین تیرے وقت کم کیتا ہے تم حسین کا صدقہ انہاں عجر دے بس دینوں حوصلہ دے کے رہا دے چل فرمایا جل روتا ہے پیا رومنا ہے تیرے رومن دیا رتیاں دیا پیا ہون غریب خیمے دے بچوں حالے باہر نکلتا پیا جو باہر روکا ہے کمینے بولی ماری او جڑے گھوڑے نیڑے لگ دے پہ انہا انہا حرام زادے بولی مار کیا دین ہون بہنہ دے اولے نباؤ دشمن دیئے بولی سن کے زہرا دے چند قدم باہر رکھا ہے گھوڑے دا اور گھوڑے دی گردن تے ہاتھ پیر کیا دن دشمن قبیلہ ہے انہاں میں بابے دے جوہر ضرور بکھاونے 20,000 علامہ حسن قدوینی پہ لکھ دیں 20,000 بندے اکٹھا حملہ کیتا ہے یہ عرب دا دستور نہ جو اتنے ہزارہ بندے ایک دوتے حملہ کریں 20,000 بندے اکٹھا حملہ کیتا ہے نہیں پیچھے جملہ روک کے پڑھتا اسیر جاڑوی شد قبلہ لکھے 2,000 بندے علی اکبر سے حملہ کیتا حسین دا عدامہ کھل گیا 10,000 بندے حضرت عباس سے حملہ کیتا غریب دی کیڑی حالت ہے ٹپے تے چڑھدا تے لڑدا آنا اس مظلوم دی مظلومیت سن جے تے 20,000 بندے اکٹھا حملہ کیتا ہے ایک مریم نال ہے 20,000 مارا نال ہے تلوار نیام وچوں کٹ کے تے شبیر لڑنا شروع کیتا سر پٹی دے پین دھڑ ٹھانڈے پین ممبرانو میسرہ جو بدلدا پیا ہے فوج اگے لڑ کے نسلی آتا ہے کھاڑ کے لڑو دوسرا میرا اکبر مارے ہے کھاڑ کے لڑو دوسرا میرا غازی مارے ہے حملہ کریں دے دریائے فرات تو پیچھا حل بل آن دے بعض والے کی لکھے 12 میلان دے وچ حسین نے جنگ کیتی ہے کتنی جنگ کیتی ہے اس جو کوفہ فوجاں توڑیاں کئی میدان چھوڑ کے نس گئے ہر باری جنگ کر کے واپس آ لیندا ہا ڈیرے والے دسن کیڑی مجبوری ہے اس جو واپس آ لیندا ہاں تو سمجھ آ گئی ہے میں بزرگاں نوں ویکھ رہا انہیں لو پے انہاں آکھے مجبوری انہاں دا رومن دسیندا مجبوری یہ آئی جو علی دیاں دیاں عقلیاں رہ ہوئیاں جب تیجے حملے واسطے گئی ہے حملہ کر کے بلدا پیا ہا میرے قبلہ نے روایت لکھی ہے دوسرے سال دی میں ممبر تے پڑھدا بدا انہاں لکھے دل وچ خیال آ ہے میں تا پیونا نہیں جو میرا اصغر قصہ کر گئے میرا اکبر منگدا کر گئے تھوڑے میں حیوان نوں پانی پیواں گھوڑے دا رخ دریا لے پاسے کی کنے
میں جان کے تم تھوڑی جی کھائی کٹائی ہے جو تو شہادت پوری سن سکو گھوڑے دا رخ دریا والے پاسے کیتا نے گھوڑے نے بھی کوئی حسین نال ایڈا پیارا اس نیت نال دریا والے پاسے ٹرے ہوئے جو لاشا چا چا تھکا ہوا حسین نے ترائے دے ہڑے اندر تسا ہے متا پانی پیندا ہوئے دریا وچ گھوڑا لایا نے غریب نے کوشش کی تھی جو گھوڑا پانی پیوے گھوڑا مڑ مڑ بیٹھا ہے جے سردار پیسی تو میں پیسا جے حسین نہ پیوے تو میں نہ پیسا غریب وقت کوشش کی تھی نہیں پیتا ہن میرے مولا کے کیتا ہے ایک وقت پانی دا بھریا نے جو گھوڑا سمجھے شاید سردار پانی پیونا لے مڑ مڑ دے دائی کہ پیسی تا پیسا خدا گواہ ہے اگر یہ روایت نہ لکھی ہوتی تو میں کبھی نہ پڑھتا حسین بن تمیم تیر مارے غریب دے گھر میں چلک گئے پانی ڈھہ گئے ہن حسین دے زخم شروع پہ ہوندے نہیں ادارا پانی ڈھہ گئے تیر کڈے خون دا فوارا نکلے اوتے غریب ہاتھ رکھے آئے ایک بندے آکھے حسین تیریاں بہناں دے خیمیاں نو آگ لگ گئی ہے گھوڑے نے دریا کو کڈیا لیکن جب غریب ڈٹ سے تا خیمے صحیح و سالم کھلوتے ہیں اردو ایک آواز آئی ہے وعدے آلیوں وعدے آلیوں وعدے وفا کرو وعدے وفا کرو غریب تلوار میاں نے چھوڑی آؤ اکبر تے غازی دے خاطرہ نو پتہ لگ گیا ہون نہیں لڑنا قاتل بھج پہ فوج حسین نو ویڑھنا شروع کر دیتا میں جتنا پڑھ سکا اتنا قبول چکرے آئے جتنی طاقت بدنے چوے اتنا قبول کرے آئے فوجہ ویڑھ گئیاں ایک قطار سجیوں بن گئی ایک قطار کھبیوں بن گئی اور میرے ڈیرے دے سارے اہل سنت بھائیوں سنو اسی اس گھوڑے دی شبیہ کیوں بڑھائنے ہیں اسی ذل جناح دی بات کیوں نبی بدے ہونے ہیں اسی یہ دی عبادت نہیں کریں دے اسی یہ دی پوجا نہیں کریں دے اصل ذل جناح نو موقع دا گواہ سمجھ کے زمانے اللہ نے کہنے ہیں جڑا حسین نال حیوانی وفا کرے سجے ہوئے کھبے قطارہ بڑھ گئیاں نیزے والے نال بھج پئے ایک حرام دادے تیر مارے آئے اے تیر غریب دی پیشانی اچھ لگا حسین تیر چھگئے ولا دارا حرام دادے حرم تیر مارے حسین دے سینے اچھ لگا میں روایت پڑھتے نا میں روایت پڑھتے نا حرامی آدھے میں ترائے تیر کربلا دے وچ مارے پہلا میں مارے جدا غازی ودا لڑتا ایندے بازو نال کوئی نہیں آئے میں مارے مشک چار لگا عباس دی آخر مرحبا حق حقی کرے آتے تو جا تیر میں انہوں مارے جدے واسطے حسین پانی وغیرہ او ودا دارا اصغر دے گلے چترائے پھلا تیر لگائے تریجا تیر میں ادھر مارے جدہ حسین گھوڑے دے تلوار دیان چھائیے یہ کر سکے ماتم ایدہ تیر دا لگرا غریب پہلے سامنے اکڑ ہیدہ لگا نہیں نکلا وقت زین مت دور دیتا رسا کانڈی جو تیر باہر نکلا ہے روایت رومی میں کبھی نہ پڑھتا پھر مولا نے تمہا ہتھا دینال تیر کڑھے ہے کانڈی جو نکلا ہے خون کا فوارا نکلا ہے ہر کوئی آتا مارو ہونے نہیں لگا ایک حرام دا دیکھنا کمیتا ہے اس پتھر جائے نوکانا پتھر جائے جدا ہر کوئی مرے گا پیا اس پتھر ساتھ ماری آیا میں اکبر نبابا غریب دکھائے اس پتھر ماری آئے غریب دی پیشانی چل گئے آرے نامانو میرے نام مرحبا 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 حقنا پکڑے گیا میری محنت ہونی ہے میں کوشش کرنی ہے میں بہتر کو سنا سکا سمجھ نہیں سکیا گھوڑے دوتے کہنے میں سجے ڈلتا ہے کہنے میں کھبے ڈلتا ہے چالی دے دیا گیا کوئی سجیوں مرہتا ہے کوئی کھبیوں مرہتا ہے ان پر تاوچ کرے پر روایت پڑھتا پیا لکھا میں نہیں سکتا میری وڈی مجبوری ہے خدا دی قسم ہے میرے ہاتھ چھڑاؤ سالے میرے باپ نے رخسارے دے بار
100 जने टुरते घोड़े ते मरे दे भैया बोल के जवाब दियो डेरे वाला होनी ना माफ कर देता हो सी नहीं कोई सजियो दे मरे है कोई खबियो मरे है गरीब उठी दे जान है उठी दे जान है दे झले जाना झल जाना घोड़े को चल लग मार दे पता लगा जो सवार मेरी नींद को ले गया है न गंगा लगी है न दरिया लगी है घोड़ा जल्दी दे ना वापस हटिया है कहता घोड़ा है चाली दे दिया ना कोई सजिया मरेगा कोई खबियो मरेगा क्यों सभी मरेगा पिछला सुबह दौर देता है अगला सुबह नाल जग वाला करेगा का चला हटाएगा गोडी ला क्या दे मेरी जीन से चला शायर मदीने ले बना गरीब आदम है जो तेरे नाल दूर बना मेरी ज़ैनब अकली नहीं ऐसे करना बिजलियां दमा करा हुण बिजली आईया वो दमा नहीं तबे मैं आज सुनिया मैं कर रहा सुनिया 250 साल तो ज्यादा दी थे अदादारी एक बिजलियां दा मोहताज ये जिक्र नहीं मुतवज्जे हो गया गरीब मिट्टी ते जना होए घोड़े सुबह नाल जकी थी कातिल हटांदा गोडी लैंदा आदया मेरी दीन ते चढ़ा गरीब आदा मैं जो तेरे नाल टुर मनाई ना बदमाश मेरी ज़ैनब कली रहे गरीब आदा घोड़ा टुर मेरे इम्तिहान दे क्यों शरी बने दिया मरी बने साथ 4000 तीर अंदाज निकलो इतने तीर मारो जो भैन फिरा नजर ना हो 4000 बंदे कमाने तीर पाए घोड़े दिखा जो कल्ला पे मरी है अगर नहीं गया पीछा भाज गया हुसैन ने तगड़ चक्कर बदले है गरीब ने हिस्से तीर बदन ते थले है गरीबा का जब हर कोई मरेगा तो चिंता क्यों लेना है आगे याद करो जब पहले वाली मेरी सीट में सवार हो आए तो जब बदलवा में जी के अंदर ले गया तेरी माँ छोटे में खिलाना पानी आई मनवा दिया यार रखा सहारा मिन्नत चलेगी आई मेरे हुसैन को कल्ला न छोड़े गरीब में टोरन मेरी मजबूरी बन गई है घोड़ा में तेरी मजबूरी रुकने तेरा किया था फिर ना चढ़ सकता बड़ा टाइम हो गया तुम रोंदिया बड़ा टाइम हो गया तुम रोंदिया बस 2 रिवायत मैं फिरता घोड़ा टुर गया गरीब की ये हालत बनी है अचानक जान पाए सजदे के भाव जान पाए हुण मेरी मजबूरी है मैं औखी रिवायत पढ़ने लगा मैं तो छोड़वा जो बंदे बर्दाश्त नहीं करेंगे एक कुत्ते का पुत्र लगा दिया है इस आके हुसैन की हसीयत तेज मारी है नेक मार के गरीब का वो मिट्टी वाले पासे ऐसे कुत्ते ने मारी रखी है आके मारो ने छुड़ावा ने कर दो वो याद है हुसैन मर गए 2 रिवायत बाकी रह गई हम मजलिस में गए अगले साल जरा होशी वो रोशी सिर्फ 2 रिवायत रह गई कोई याद है मर गए कोई याद है हुसैन जिंदा है शिवेरा जाने दसेना या मर गए आधा करना क्या याद है घोड़े तो चलो आधा करना के याद है आग चाहो आधा करना के याद है दिया भैरों में खमा जलाओ चाहो गरीब सर चला मैं ना जलाओ ओ वदिया परवादा मेरी हर चेहरे में लिखा है मैं लोग तेरी कोशिश कर लिया तेरे बंदे अजा नहीं रो सके मजलिस तक मुकम्मल हो गई मैं कहीं छोड़ देगा मजलिस मुकम्मल आई लेकिन वो रिवायत में पढ़ा देगा रिवायत आते मजलिस मुकम्मल दिए आठ कातिल गरीब दे बल गए कोई नहीं मरेगा आखिर कुत्ते शिबर हरामी शराब दा जाम उठाया है कुत्ता हुसैन में सजी हुआ है अगर मैं रिवायत पढ़ा एक ना पहुंचे आए इस तू पहले को हो हराम दा दाना खलोता है मोहम्मद ने सजा के गरीब ने
وقت ممکن ہوئے میں آخری روایت پہ پڑھنا بولنے والا ہے اس روایت کے بعد یہ جلت نے ماتم کرے آئے شکر کتا کولا ہے میرے مولا نے دے علی پاسے بچھا ہے میرے علی پاسے نے بہت آدار غریب فرمایا میرے نانے دی حدیث سچے میرے